بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ وقال اللہ تبارک و تعالی وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ۔ راست راستی بھول گیوں ات راس تکوے نو پایائی ول میاں ات ول کڈنے دا تینو ول نائی ادھر جائی جنو ول میاں تے ولی ول کھڑا کے ول ہو گئے تے تو ول اندر پایا ول میاں او تاجو دو رب دو ول ول ہو سی او جدو رب ہو سی تیرے ول میاں۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ آج 10 ربیع الاول دا دن ہے۔ اس ربیع الاول دے مہینے اندر پاک و ہند دے اندر بہت ساریاں ایسیاں چیزاں کیتیاں جاندیاں نے، بہت سارے ایسے اعمال کیتے جاندے نے جن اعمال دا تعلق نہ اللہ دے قرآن نالے یا نہ محمد رسول اللہ دے فرمان نالے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ قرآن پاک دے اندر اللہ نے ایک ایک بات نو واضح کیتا ہے۔ جڑی آیت میں پڑھیے آیت دے 2 ٹکڑے مختلف آیات دے۔ فرمایا لوگو کل نفس ذائقۃ الموت، اے دنیا کائنات دے لوگوں کل کہہ دیجئے۔ ایک کل کنوں کیا جا رہا ہے؟ محمد الرسول اللہ نو کیا جا رہا ہے صلی اللہ علیہ وسلم۔ دین کسے بابے تے نہیں آیا، دین کسے پیر تے نہیں آیا، کسے فقیر تے نہیں آیا، دین آیا تے آخر الزمان پوری کائنات دے سردار محمد الرسول اللہ تے آیا صلی اللہ علیہ وسلم۔ فرمایا سونے پیغمبر جی کہہ دیجئے کل نفس ذائقۃ الموت، چاہے 50 سال جی لو، 60 سال جی لو، 70 سال جی لو، 100 سال جی لو، 150 سال جی لو، کہہ دیو ایک وقت ایسا آن والا ہے کہ ہر نفس نو موت نے شکنجہ چاڑ کی رہنا۔ ہر بندے نو موت آنی ہے، چاہے وہ امیر ہے، چاہے وہ غریب ہے، چاہے وہ پیارا ہے، چاہے وہ کچھ ہے، چاہے وہ سونا ہے، چاہے وہ کاڑا ہے،
میرے سونے محبوبہ اپنی سونی زبان چو اعلان فرما دیجئے نفس کل نفس ذائقۃ الموت، فرمایا لوگوں موت تے آنی، حتیٰ کہ کوئی نبی بھی ہے تے پھر بھی موت آئی گئے، کوئی پیغمبر ہے تے پھر بھی موت آئی گئے، کوئی جناب اللہ دا جنہ مرضی پہ آ رہا بھی۔ فرمایا میرے سونے محبوب پیغمبر جی کل ان صلاتی و نسکی و محیای و مماتی، فرمایا لوگوں میں اپنے محبوب نو مخاطب کیتا ہے کہ سونیا کہہ دیو کل ان صلاتی، میرا نماز پڑھنا، میرا قربانی کرنا، میرا دنیا تے زندگی بسر کرنا، و مماتی، میرا دنیا تو چلے جانا، میرا دنیا تو فوت ہو جانا، للہ رب العالمین۔ موت نہ آنی ہوندی تے آمنہ دے در یتیم نو نہ آندی، موت نہ آنی ہوندی تے آدم علیہ السلام نو نہ آندی، نوح علیہ السلام نو نہ آندی، لوط علیہ السلام نو نہ آندی، یعقوب علیہ السلام نو نہ آندی۔ اگر دنیا تے کسے نے زندہ رہنا ہوندا تے اللہ دے نبی زندہ رہندے، انبیاء کرام زندہ رہندے، حتیٰ کہ خاص الخاص آمنہ دے در یتیم دنیا تے زندہ رہندے۔ اگر اللہ دے محبوب علیہ السلام دنیا تے نہیں رہے تے آپاں بھی دنیا تو چلے جانا ہے، اسے بھی کتھے بہ رہنا ہے۔ ساڑھے کل سامان اسی 5 صدیاں دا کٹھا کر لیا تے گارنٹی ایک ساتھ ہی کوئی نہیں۔ عربی دا شاعر کہندا الموت قدحن کل نفس شاربوہا والقبر باب کل نفس داخلوہا، کہندا ہے موت ایک ایسا مشروب تے پیالہ ہے جڑا ہر بندے نو پینا ہی پینا ہے، قبر ایک ایسا دروازہ ہے جتوں ہر بندے نو گزرنا ہی پینا ہے۔ اللہ سانو موت دی تیاری کرن دی توفیق عطا فرمائے۔ اور دوسری آیت دا حصہ ہے، فرمایا وما آتاکم الرسول فخذوہ، کہ جو چیز میرے پیغمبر نے دیتی ہے انہوں پکڑ لیجئے، انہوں اختیار کیجئے۔ نبی علیہ السلام نے جو جو چیز دیتی ہے انہوں پکڑ لیجئے، تے وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ، اور جتھو اللہ دے رسول نے منع کیتا ہے منع ہو جاؤ، چاہے وہ جنی مرضی مٹھی چیز ہے، چاہے وہ جنی مرضی لذیذ چیز ہے، جدھو تے مور آمنہ تے در یتیم دی نہیں، اسی وہ دے قریب بھی نہیں جانا، کیونکہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ دے لوگوں ڈر جاؤ، اللہ رسول دیاں نافرمانیاں تو باز آ جاؤ۔ آج دے خطبہ جمعہ اندر میں انشاءاللہ تعالی سنت دی اہمیت اور بدعات دا رد اور اللہ دے محبوب علیہ السلام دی زندگی دے آخری ایام دا تذکرہ کرنا چاہاں گا۔ میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے قرآن پاک دی آیت آئیے، فرمایا کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون۔ فرمایا لوگو نہ تواڈا رب بولنا پیاواں تے اپنے نبی محمد دی زبان وچ بولنا پیا۔ ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے، ہر نفس نو موت آنی ہے، ہر مرد نو موت دا جناب ذائقہ چکھنا پینا ہے، ہر مرد و زن دے اتے موت دی کفیت آنی ہے، چاہے امیر ہے موت انہوں بھی آ کے روے گی، چاہے غریب ہے میرے سونےو موت پھر انہوں بھی شکنجہ پا کے روے گی، چاہے کروڑ پتی ہے موت انہوں بھی آ کے رہنی ہے، چاہے وہ عرب پتی ہے موت انہوں بھی آ کے رہنی ہے۔ اللہ دے نبی ایک دنیا تو جا رہے نے بڑا مشہور واقعہ ہے، اپنے بیٹے ان بلایا ہے کہ رب دا نبی دنیا تو جا رہے ہے، ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت
موت رب دا پیغمبر یعقوب دنیا تو جا رہا ہے اللہ دا قرآن کہندا یعقوب نے اپنے سارے بیٹیاں نو جمع کر لیا ہے اپنے سارے پتراں نو جمع کر کے رب دا نبی پیغام دے رہا ہے اوئے میرے پترو مینوں اے تے دسو نا میں دنیا تو جاندا پیا واں موت پتہ نہیں آج آئے یا کل آ جائے میں لیکن تواڈے نال گل بات کرنا چاہنا ایک تواڈے نال میں خصوصی پیریڈ لانا چاہنا اوئے میرے پترو اگر میں تواڈا بابا یعقوب دنیا تو چلا گیا مینوں اے تے دسو میرے تو جبان جان تو بعد دا عبادت کدی کرو گے اے نہیں آکھیا پترو آئینے مربع زمین ہے فلانی چیز ہے ایک انج ونڈو گے فلائیں اب دنیا دیا نسلنا میرے پیغمبر فرماندے نے رب دے پیغمبر نے بابے یعقوب نے اپنے پترانو پہلا پیغام خطرے دا پیغام جڑا انہاں نو ذہن دے اندر ہے فرماندے نے میرے پترو میرے جان تو بعد عبادت کیدی کرو گے تے جناب سیدنا یعقوب علیہ السلام دے بیٹے سیدنا یوسف پیغمبر سمجھ سارے فرق سارے یک زبانوں کے کہندے نے ابا جی تواڈے باپ دے رب دی پوجا کران گے یعنی اللہ دی پوجا کران گے اسی تے ابراہیم دے باپ دے رب دی پوجا کران گے اب آؤ اجداد دا جڑا تواڈا رب سی او عرشاں والا مالک کائنات ہے ابا جی دنیا تو بے فکر ہو کے جاؤ اسی عبادت دی کران گے جڑا عرشاں دے اوتے رہندا ہے پو سونیو رب دا نبی دنیا تو گیا ہے عبادت دا پوچھ کے گیا ہے اپنی آخرت دا فکر ہے ایم نہ ہوئے میرے پتر میرے جان تو بعد بٹک جان بتاں دی پوجا تے لگ جان اے اللہ دے نبی نے جان دیا پیغام دیتا ہے آج دنیا تو کو بندہ جاندہ ہے وصیت و نصیحت ہی کرنی چاہی دیئے نبیاں وادی او میرے بیٹے او میریاں بیٹیاں ہوتی ہو پترو دسو میرے جان تو بعد نماز بھی پڑھو گے کہ نہیں پڑھو گے میرے محبوب علیہ السلام فرماتے نے اللہ پاک نے دنیا تے جدو انسان نو بنایا ہے موت بھی او دے نال ہی بنا دیتی ہے اور اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا واتقوا تو جو ترجمہ اللہ فرماندے نے وما آتاکم الرسول او پکڑ لو جو میرا رسول دیندا ہے وما آتاکم الرسول سنت نو پکڑ لو وما آتاکم الرسول بدعت نو چھوڑ دیو وما آتاکم الرسول او کھانے کھاؤ جدے تے مور کملی والے دی لگی ہے وما آتاکم الرسول او کام کرو جڑا اختیار کرن دا حکم اللہ نے اپنے نبی دے ذریعے دیتا ہے میرے پیغمبر تے قرآن فرمایا لوگو تے جنہ کمہ تو جنہ معاملات تو جنہ احکامات تو وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ جتوں منع میں تے میرے نبی نے کیتا منع ہو جاؤ الربیع الاول دے مہینے اندر کیڑا کام میں جڑا دنیا تے نہیں کیتا جاندا جڑا اللہ جاندا ہے اس ربیع الاول دے مہینے اندر ساڈے مسلماناں نے ٹھیکا چکیا ٹھیکا اللہ رسول دی نافرمانی کرن دا اور یقین جانو جے گل کرو نا سونے پیغمبر دی پیدائش دے دن دی اے بھی میں گل سمجھا دیاں پچھلے جمعے تے کیتی ہے نا لیکن جڑیاں گلاں رہ گئیاں نے او ہن سمجھ لو میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے قرآن دا دوسرا مقام ہے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم
ادھر تو جو میرے بار رکھو اللہ فرماندے نے میں تے اگے آیت پڑھیے تے ہن بھی سن لیجئے اللہ فرماندے نے اگر تسی چاہندے ہو اللہ سان پیار کرن لگ جائے اگر چاہندے ہو اللہ ساڈے نال محبت کرن لگ جائے اسی اللہ دے دوست بن جائیے اسی اللہ دے پیارے بن جائیے اسی اللہ دے نیارے بن جائیے اسی اللہ دے ولی بن جائیے اللہ فرماندے نے اوندا کوئی حل ہے فرمایا فتابعونی تانوں ساریاں نوں پھر میرے نبی دیاں گلاں مننیاں پین گیاں فتابعونی اپنی نجی زندگی اندر میرے نبی دی گل مننی پوے گی فتابعونی اپنے ہر معاملات اندر میرے نبی دی گل نوں شامل رکھنا پوے گا فتابعونی عیداں اونج کرنیاں پین گیاں جویں میرے نبی نے کیتیاں نے فتابعونی تانوں ساریاں نوں جناب خوشیاں اونج منانیاں پین گیاں جویں میرے نبی نے منائیاں نے فتابعونی تانوں ربیع الاول دا مہینہ اونج گزارنا پوے گا جویں میرے نبی نے گزاریا ہے فتابعونی میرے پیغمبر دی ہر معاملے اندر اطاعت کرنی ہے اللہ فرماندے نے تسی میرے نبی دی اطاعت کرو گے تے اللہ فرماندے نے میں تانوں دو نعمتاں دواں گا گناہ بھی معاف کراں گا تے میں تانوں پیار بھی اپنا عطا کر دیاں گا آؤ پیغمبر دی حدیث میں سناواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے او بندہ ضرور جنت اندر جائے گا جن نے میں محمد دی گل مننی ہے تے میں کئیاں نے میں جنت اندر جاندا انہاں نوں کہیا انہاں نوں پیغام جنت دا دتا ہے تے میرے نبی فرماندے نے کئیاں نے آپ ہی جنت دے اندر جان تو انکار کر دیتا ہے فرمایا کئی روایت صحیح البخاری اندر فرمایا ایسے بندے بھی موجود نے میری دنیا تے زمین تے میرے امت اندر جنہاں نوں میں جنت دا کہنا وا تے انہاں میں محمد دی گل مننی کوئی نہیں انہاں نے جنت دے اندر جان دا انکار کر دے ہن میں تانوں دسنا کہ انکار کیویں کیتا ہے اللہ دے نبی نے فرمایا جن جنت تے آپ ہی جان تو انکار کر دیتا ہے ہن او بندے لبڑے نے کیڑے نے جنہاں نے جنت تے جان تو آپ ہی انکار کیتا ہے میرے پیغمبر فرماندے نے آپ نے فرمایا لوگو جنہاں نے میری گل مننی ہے انہاں نے جنت داخل ہون دا فیصلہ کر لیا ہے انہاں نے رب دے کول جنت لے لئی ہے تے کیلا من اب میرے پیغمبر فرماندے نے جنہاں انکار کر دیتا ہے جنہاں میری گل نہیں مننی انہاں جنت دے اندر جان تو انکار کر دیتا ہے اور دوسرا فرمان میں اپنے پیغمبر دا فرما سناواں روایت بھی بخاری دے اندر آندی ہے میرے پیغمبر فرماندے نے من اطاعنی دخل الجنہ سبحان اللہ من اطاعنی دخل الجنہ اوے لوگو جن نے میری اطاعت تے میری گل مننی ہے او جنت اندر جائے گا ہن سنو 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 ہن بندے اسی لبڑے نے کئی ساڈے بھرا سانو تانا مار دے نے 12 ربیع الاول دا تسی جناب جھنڈیاں کیوں نہیں لائیاں تے تسی جناب خوشیاں کیوں نہیں منائیاں تسی جناب اپنا لالٹیناں تے بتیاں تے مرچاں کیوں نہیں لائیاں تے تسی فلاں تانوں کوئی نہیں خوشی نبی پاک دی آمد دی او بھابیو تانوں تے پیار ہی نہیں نبی پاک اچھا جڑا جھنڈیاں لاوے اونوں پیار ہے او سونیو گل ایمان دی ہے گل محبت دی ہے تم ہی جھنڈیاں لائیاں میں بھی لائیاں تو جھنڈیاں او لائیاں نے جڑیاں بازار اندر جناب لگیاں تے کاغذ دیاں بارش آئی تے جناب جھڑ کے زمین تے اسی آ جھنڈی را جناب اپنے چہرے تے داڑھی والی لائی ہے اسی آ سنت والی لائی ہے میرے محبوب ہوئے آئے نا ربیع الاول سانو آن دی خوشی ہے اسی پیغمبر دی آمد دی خوشی اندر چہرے تے جناب پیغمبر دی سنت والی آ جھنڈی لائی ہے جنوں داڑھی کہندے نے تے میرے مسلمان بھراؤ پتہ لگ جائے مسلماناں نوں ربیع الاول جے آمد دی نبی دی خوشی ہے اج تو بعد داڑھیاں چہرے تے سجاؤ پتہ لگے پیغمبر دی آمد دی خوشی ہے اج تو بعد 5 نمازاں پڑھو پتہ لگے پیغمبر دی آمد دی خوشی ہے ہاں آمد دی خوشی تے انہوں ہوئی نا جن نے 5 نمازاں پڑھیاں آمد دی خوشی تے انہوں ہوئے نا جن نے جناب شرع دی پابندی کی تھی سارا دن جناب جھوٹ بھی بولنا ہے پیغمبر دی آمد دا بھی ذکر کرنا ہے سارا دن چگلیاں بھی کرنا ہے آمد دا بھی ذکر کرنا ہے اور سرکار کی آمد اور سانو بھی پیغمبر لکھس اور کیڑا مسلمان نے جنہوں پیغمبر دی آمد دی خوشی نہیں لیکن گل سنو میرے محبوب علیہ السلام آپ فرماتے نے لوگوں
میں سوار دا تے جمعرات دا روزہ رکھنا وا سوار دا کیوں رکھیا ہے جمعرات دا کیوں رکھیا ہے پیغمبر علیہ السلام فرماندے نے اس وجہ تو رکھیا ہے کیونکہ سوار والے دن میرے پیغمبر فرماندے نے میں پیدا ہویا روایت بخاری دے اندر میرے پیغمبر علیہ السلام نے اپنی پیدائش والے دن روزہ رکھیا ہے لیکن امت محمدیہ نے کام ہی سارا الٹ کر چھڑیا ہے میرے پیغمبر نے جس دن روزہ رکھیا کہ دن عید دا دن عید دا پھر سنیو عید میلاد النبی دے جناب جھنڈے بھی لائے جاندے کئیاں جگہ تے نماز بھی پڑھی جاندی ہے نماز بھی ہوندی ہے بدعت دا رد اسی نہیں کرنا تے کنے کرنا دسو میرے نبی فرماندے نے بدعتی بندہ کدی جنت وچ جائے گا نبی پاک علیہ السلام فرماندے نے بدعتی ایسا پلیت بندہ ہے جنوں رب توبہ دی بھی توفیق نہیں دیندا انہیں گناہ سمجھنا نہیں تے توبہ کرنی نہیں میرے سونے اسلام دے اندر عیداں دو عیداں نے اور اللہ دے پیغمبر علیہ السلام نے فرمایا عید الاضحیٰ دا دن ہے تے عید الفطر دا دن ہے میں پوچھنا چاہنا اپنے مومن مسلمانوں کیا پیغمبر دیا عید میلاد النبی والی نیکی دا نبی پاک نو کوئی نہیں سی پتا واپی سنی دیوبندی نہیں جے گل دھیان میرے وال کرو اسی آج ربیع الاول دے اندر اب دیکھو نا اللہ دے رسول جس پیغمبر دی آمد دی خوشی دے اندر اسی جناب سارا کچھ کرن دے ہیں مسلمان بینسریاں کٹ کے تے واجے وجا کے تے سونے نبی پاک علیہ السلام دے پیدائش والے دن ڈھول وجا کے تے امت نو جناب پریشان کیتا ہے اللہ جاندا میں اپنی اکھاں نال ویکھیا تے کاناں نال سنیا لوکی ڈھول بھی وجاندے پے نے لوکی جناب بانسریاں بھی کٹ کے تے موٹر سائیکلاں تے آ کے عوام نو تنگ کیتی کھڑے نے پھر جناب واجے اور پھر موسیقی تے علاتے موسیقی تے ناچ گانا تے کنجر خانہ رات ہی میں دیکھ رہے ہیں فیس بک دے اکتے پیغمبر دی آمد دی خوشی دے اندر کڑیاں منڈے نچن دے نے نچ دے پہ نے پنگڑا پا رہے نے میرے نبی دی آمد دی خوشی دے اندر تو پنگڑا پایا 10 پیغمبر تو اطاعت کیتی ہے کہ نبی دی نافرمانی کیتی ہے تو میرے کو پوچھنا تو کیوں خوشی نہیں اسی خوشی او کرنے اسی خوشی نیانے والی نہیں کردے اسی خوشی سیانے والی کرنے اسی نیانے والی خوشی نہیں کردے اسی خوشی پیغمبر دی بنا قرآن حدیث دے مطابق پیغمبر علیہ السلام نے جو کہہ دیتا ہے اونج کرنے میں اگر پیغمبر نہ پیاری اہل سنت اخوان ہے تے اہل حدیث اخوان ہے میرے نبی نے اپنے پیدائش والے دن کی کیتا ہے حالانکہ نبی پاک دی پیدائش تے نبی علیہ السلام دی جناب وفات دے دن دے اندر اختلاف ہے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جنہ دنہ دی لوگ 11ویں دن دے نے پیر صاحب فرماندے نے نبی پاک 8 محرم نو پیدا ہوئے نے 10 محرم نو پیدا ہوئے نے کہ پیر صاحب دی ماننا ایک پاسے او جلوس کڈن دوجے پاسے مسلمان ساڈے آن میرے پیغمبر دی آمد دی خوشی دے اندر ایسے کام نہیں کرنے جنہ کما تو اللہ دے نبی نے منع کیتا ہے میرے محبوب علیہ السلام اور میرے اللہ پاک نے قرآن دے اندر فرمایا ہے اور لوگوں اطیع اللہ و اطیع الرسول گل اللہ تے دے رسول دی مننی ہے اسی ربیع الاول دی 12 تاریخ نو من لینے اللہ دے پیغمبر 12 تاریخ نو پیدا ہوئے نے میں کہتے ہیں جڑی حدیث صحیح جناب روایت مل دی ہے وہ 9 ربیع الاول دی ہے لیکن سونو فی الوقت من بھی لینے اللہ دے پیغمبر 12 نو پیدا ہوئے نے اوے جڑا دنیا تے آیا ہے انہیں دنیا تو جانا بھی جانا ہے اوے مسلمانوں میں گل انصاف دی پوچھنا چاہا مولوی پاگل نے نہ دے میں گل ہی نہیں کردا اللہ دا قرآن کہندا ہے کل نفس ذائقۃ الموت اور سونے دسو پیغام کینوں آیا ہے کسے پیر اتے قرآن آیا ہے کل سونیا کہہ دے کل نفس ذائقۃ الموت اللہ دے قرآن دا دوسرا مقام سنیا کہ وقت آئے گا موت تو انو بھی آ کے ربے گی میرے سونیوں میں پیغام پوچھنا چاہنا اگر سونے پیغمبر 12 ربیع الاول نو پیدا ہوئے نے تے مسلمانوں سینے تے ہتھ رکھ کے دسیا جے نبی پاک علیہ السلام دی وفات دا دن کیڑا ہے
آج تو 30 سال پہلا ٹر جو ڈائریاں کڑ لو 12 وفات لکھ کے اتنے جناب ڈائریاں تے پیغام دیتا جاندہ سی 12 ربیع الاول پیغمبر دی وفات دا دن ہے میں تینوں دساں 12 ربیع الاول نو کی ہویا ہے سونیا تو مینوں پوچھیا میں جھنڈیاں کیوں نہیں لائیاں مینوں فاطمہ روندی نظر آندی ہے میں کیوں اس دن جناب اپنے گھر دے اندر خوشیاں بناواں سانوں تے 12 مہینے خوشی ہے پیغمبر دی آمد دی مسلماناں نو 10 دناں لی خوشی نہیں پیغمبر دی آمد دی سانو دینے بھی خوشی ہے آمد رسول دی رات نو بھی خوشی ہے آمد رسول دی میرے پیغمبر دے آن دی ہفتے اندر خوشی ہے ہفتے نو خوشی ہے اتوار نو خوشی ہے سوار نو منگل نو بدھ نو جمعرات نو جمعے نو 12 مہینے مسلمانوں خوشی ہے کہ کوئی نہ جڑا 5 نمازاں پڑھدا ہے پیغمبر دی آمد دی خوشی دا جناب پیغام دیندا ہے جنہیں منہ تے داڑھی رکھی انہیں نبی دی آمد دی خوشی کیتی ہے میرے محبوب پیغمبر نے سب پتہ لگے نا کہ پیغمبر علیہ السلام نال محبت ہے ھذا امرنی ربی میرے نبی فرماندے نے میرے رب نے حکم دیتا ہے تے تاں میں جناب داڑھی رکھی ہے تے میں پیغمبر علیہ السلام دے بارے میں تانوں جے گل سناواں تے او پیغام جڑا وے میں تانوں سنانا چاہنا میں تھوڑی دیر نو سنانا لیکن تھوڑا کو کلو بدعت ضلالہ وکلو ضلالۃ فی النار میں مسلماناں نو پوچھنا چاہنا تیجے دی عربی قرآن حدیث دے وچوں دس دیو 10ویں دی جڑی کر دے جے 10ویں دی عربی قرآن حدیث دے وچوں پیش کرو کل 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 لکھیا ہوندا نا لمما سارا کر کے کل فلانے دا اتنے بجے کل ہوے گا تے نہ بے وقوفاں نو انہاں نہیں نہ پتہ بھی تسی کل ہی لکھنا سی تے کاف کلمے والا کل کیوں پایا جے پھر کاف دندے والا کل پاندے نا تسی آقا لا یا کلو او دا مطلب ہی ہوندا ہے کھانا یہ بھی بے وقوف قوم ہے لکھن لگیا پتہ نہیں لگا بھی کل لکھنا کیڑا ہے جے تسی ایہو ہی کام کرنا تے پھر او دوسرا کل لکھ دے جدا مطلب ہی کھانا ہے ایک کل ہو اللہ والا 2 نقطے والا کل پایا ہے لمحہ سارا اشتہار تے لکھا ہوندا کل فلانے کا کل کیا جائے گا میرے امامداری نال دسیو کل 7 اگر پیغمبر دا دین فلانا مر گیا تے اننے وجہ کل ہون گئے فلانا مر گیا تے دوجے دن دوجا کی ہوندا دوجا کیتا جائے گا تیجے دن تیجا کیتا جائے گا پھر 10واں کیتا جائے گا مولوی اور ٹیل لا کے آ جاؤ تسی 10ویں دی عربی قرآن وچوں وکھا سکدے تسی جناب 40 دی عربی قرآن وچوں نہیں وکھا سکدے حدیث وچوں نہیں دا تذکرہ نہیں وکھا سکدے کیونکہ نہ ایک قرآن دے اندر ہے نہ حدیث دے اندر ہے میں ایک مولوی میرا دوست فیصل انہوں نے پوچھا میں اللہ دے بندیا کل تے 7 اے تم ہی تو ادھر گیا نا تے دا ذرا تھوڑا کو تفصیل تے بیان کر سی قوم نو دسیے کہندا مولوی جی گل میں کہ 10 مینوں بھئی اے آئے کتھے نے کیا جناب صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جناب صدیق نو کیا یا صدیق اکبر نبی پاک دے کل کیتے 40 کیتا تے میرے سونیا مینوں ذرا دس دے صحیح کہندا مولوی جی بس ایویں کھان پین دا بہانہ لگا اے صحابہ نے کام نہیں کیتا پیغمبر علیہ السلام تے پھر کئی بھرا کہندے نے مولوی جی اوتے تے قرآن ہی پڑھیا جاندا اے کھان پین دیاں چیزاں تے قرآن ہی پڑھیا جاندا کیڑا غلط کرنے آ سی تے مینوں ایک گل دا جواب دے میرے محبوب پیغمبر نے فرمایا کلو بدعت ضلالہ وکل ضلالۃ فی النار مینوں بدعت دا ترجمہ دس دے بدعت کہندے کنوں نے میرے نبی فرماندے نے میرے صحابہ جڑا کام میں نہ کیتا ہوئے گا میرے صحابہ تسی نہیں کیتا ہوئے گا میری امت آخری امت انہوں ثواب سمجھ کے اس عمل نو کرے گی انہوں بدعت کہندے نے تے میرے محبوب علیہ السلام نے تے ویسے ہی کھان پین دی چیز تے پھوک مارن تو منع کیتا ہے مولویاں دا ٹکر بند ہو گیا محمد رسول اللہ دی اس حدیث نال میرے نبی نے کھان پین والی چیز دے اوتے پھوک مارن تو اللہ دے نبی نے کھان پین والی چیز دے اوتے پھوک مارن تو العاقل تکفیل الاشارہ عقل مند واسطے بندے واسطے جدے کے بھیجا عقل او دے واسطے تے اشارہ ہی کافی ہے جنہیں پیغمبر دا کل آن دے ہو نا اہل سنت کیا سنت منو پیغمبر دی حدیث منو نبی پاک دی نبی علیہ السلام نے فرمایا کوئی بندہ کوئی میرا امتی کھان پین والی چیز دے اوتے دم نہ کرے میرے پیغمبر نے دم کیتا ہے پھوک ماری ہے تے جسم دے اوتے ماری ہے کوئی نے دم کرایا میرے نبی نے ایک حدیث ثابت کر دو اللہ رسول نے کھان پین والی چیز دے اوتے پھوک ماری ہوے
اللہ دے نبی نے منع کیتا ہے کھان پین دے اتے کھان پین حتیٰ کہ کئی پرا چاہ پیندے نے تے کئی بھائی گرم ہوندی ہے چائے گرم ہوندی تے چائے نو پھوک مار دے نے تے یاد رکھو کوئی بھی چیز ہوے گرم نو ٹھنڈیاں کر لو پھوک مارنی کیوں نہیں مارنی فتابعونی یحببکم اللہ تے میرے پیغمبر علیہ السلام نے جدو کھان پین والی چیز تے جناب پھوک مارن تو منع کیتا ہے تے کل گئے ساتے چاڑیا تے ہون تے بندے کہ مہنگائی نہیں ہوگی ہن کل کون کرائے روز روز تے کئی بھرا دعا کردے نے یا اللہ ساڈا مرے ہی کوئی نہ انہاں مولویاں سیاپا پایا ٹیکس لایا اللہ دی قسمیں میرے بھائیو کوئی بندہ فوت ہو جائے اللہ دے نبی نے فرمایا دے کروں انہاں نو تنگ نہ کرو انہاں نو مجبور نہ کرو کھانا کھان تے میرے نبی فرماندے نے فوتگی والے گھر دے وچوں کھانا انہاں دا پکانا بھی جڑا وے انہاں نو جناب تھوڑی کوئی ہیلپ کر دیو او تانوں مرو تانوں اللہ ہدایت دے جے تانوں پیار وے اپنے ویر نال فوت ہو گیا ہے او دے گھر دے وچ خود کھانا پکا انہاں دے اہل خانہ نو کھانا کھلا میرے محبوب علیہ السلام نے فرمایا دین دے اندر مشکل نہیں تے دین دے اندر مشکلاں آپ ہی ساریاں بنائی جاندے آ میرے محبوب علیہ السلام نے جدو حدیث آ گئی ہے پھر اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث دے مطابق برسی بھی گئی چاڑیا بھی گیا میرے محبوب مولوی یزدانی صاحب اللہ قبر منور کر دے وہ فرماندے نے جدو کو پیر کے مولوی کہے نا میں ختم دینا تے دعان آئے ہیں تے آؤ ذرا ختم تے دو اوتھے جناب سارے فروٹ بھی رکھ دیو اوتھے مرغا بھی رکھ دیو مٹن بھی پکا کے رکھ نا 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 یہ چیزاں تے رکھنیاں ہی کوئی نہیں تے نال پھر مولویاں دے سامنے اے مولوی اگے نہیں رکھنیاں پرونے اگے رکھ دیو تے مولوی دے اگے جناب پانی دا جگ بھر کے رکھ دیو تے سارے جناب بندے آ کے مہمان بیٹھ جاؤ تے آ کے مولوی صاحب نو کہو مولوی جی آ مرغا بھی پرونے واسطے آ مٹن بھی پرونے واسطے آ فروٹ تے پھل بھی پرونے واسطے مولوی جی تسی پانی دا جگ پیو دوسرے دن جدوں دوجا آ جائے مولویاں دے سامنے پھر پانی دا جگ رکھو باقی لوازمات پرونے آ کے رکھ دیو ستویں دن پھر مولوی اگے پانی دا جگ دسویں کے پھر مولوی دے اگے پانی دا جگ جد چاڑیا آئے گا جے نہ لے گیا ختم دیا تے مینوں نیویں تھاں با لیا جے جدو 40 جگ گیا نا مولوی دے ٹھڈ وچ جے ختم دا نہ لے گیا تے نیویں تھاں با دیا جے قوم دا حرام دا مال کھا کھا کے یقین جانو اے پڑے پینے 2-2 3-3 من دے پھر کہندے ہو جناب بدعت ہے تسی واقعی بدعت کہندے جے اور ظالمو قیامت والے دن سونے نبی نو منہ کی وکھانا جے امت نو برباد کر کے رکھ دیتا ہے تسی امت نو تسی تباہ کر کے رکھ دیتا وے قیامت دا دن ہوئے گا رسول اللہ فرماندے نے ایسے بھی میرے امتی آن گے جنہاں نو میں کہاں گا سوکم دور ہو جاؤ او کیڑے ہون گے او نبی پاک علیہ السلام نے کافراں نو نہیں کہا او اے ہوئی ہون گے فرمایا کلمہ گو میرے بدعتی امتی ہون گے میرے نبی فرماندے نے قیامت والے دن میرے 73 فرقے بون گے جناب امتیاں دے 72 فرقے تے بعد روایت اندر 73 میرے نبی فرماندے نے اونا فرقیاں چو ایک گروہ جنت جائے گا تے باقی سارے جہنم نو ٹر جان گے تے صحابہ پوچھ دے اللہ جی کیڑا کہ اللہ دے نبی جی کیڑا گروہ جنت جائے گا فرمایا جڑا گروہ میرا تے میرے صحابہ دے جناب عقیدے تے ہوئے گا تے صحابہ دا عقیدہ کی ہے فتابعونی یحببکم اللہ آؤ دساں میں آخر دے اندر پیغمبر علیہ السلام 12 ربیع الاول نو اسی خوشی کیوں نہیں مناندے مینوں فاطمہ روندی نظر آندی ہے میں کیویں خوشی مناواں 12 ربیع الاول نو جھنڈیاں کیوں نہیں لاندے مینوں پیغمبر دا بلال بے ہوش ہویا پیا نظر آندا ہے مینوں خوشیاں دی پئی ہے اوئے 12 ربیع الاول نو سی خوشی کیوں نہیں منائی اس وجہ تو نہیں منائی مینوں فاطمہ بھی روندی نظر آندی ہے مینوں پیغمبر علیہ السلام دے آخری ایام دا وقت یاد آ گیا ہے میرے محبوب علیہ السلام دنیا تو جا رہے ہیں اللہ دے پیغمبر علیہ السلام تے بخار آیا ہے بخار جدو آیا ہے میرے محبوب علیہ السلام ایک جناب نماز جنازہ پڑھان تو بعد واپسی دا رستہ پکڑیا ہے اما شاہ فرماندیاں نے میں کہ اللہ دے نبی جی مینوں بخار ہے
تے نبی علیہ السلام فرماندے نے عائشہ جے تینوں بخار ہے تے تیرے محمد نو بھی بخار ہے صلی اللہ علیہ وسلم. میرے نبی مذاق دے نال خوش طبی دے نال ماں جی عائشہ اپنی زوجہ محترمہ نو فرماندے نے عائشہ جیسے بخار دی حالت دے اندر جے تو میری زندگی اندر فوت ہو جاویں جے تو میری زندگی اندر فوت ہو جائیں میں محمد تینو تیرا خاوند آپ غسل دیا آپ تینو کفن دیا آپ تینو قبر اندر اتارا. ماں جی عائشہ مسکرا کے فرماندیاں نے سونے محبوبہ تہاڈا دل کردا عائشہ فوت ہو جائے عائشہ دی جگہ تے ہور میں بیوی لے آواں. میرے پیغمبر فرماندے نے عائشہ اے تے مرضیاں رب دیاں نے زندگی میری بہتی ہے یا تیری بہتی ہے تے مالک نو پتہ ہے. اما فرماندیاں نے اے ہوئی مرض الموت میرے پیغمبر دا ثابت ہو گیا سر دا درد. ہن ربیع الاول دا مہینہ ہے پیغمبر علیہ السلام دی جناب اس گھڑی دے اندر ربیع الاول دا مہینہ تے آمد ہے میرے محبوب پیغمبر علیہ السلام دے ایک کرانٹ وے میں کی کراؤں میرے محبوب علیہ السلام دے ربیع الاول دے مہینے اندر میرے نبی تے بخار آئے روایت صحیح البخاری اندر ماں جی فرماندیاں نے اللہ دے پیغمبر دی طبیعت دن بدن بگڑ دی جا رہی ہے میرے نبی علیہ السلام تے قرآن دی آیت بھی آ گئی ہے اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا. سونے محبوبہ تم ویکھیں گا تیرے تے نصرت آ گئی ہے تیرے دین تے لوگ تیرے دین دے اندر فوجاں در فوجاں داخل ہوندے جا رہے نے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نو اچانک ہی رون لگ پینے بابے صدیق نو رونا آیا تے صحابہ اکرام تعجب اندر پہ گئے نے اور صدیق پیاریا کیوں رونا پیا ہے کہ آخے سونے محبوب دے ایک قرآن پاک دی آئے سورہ جناب نصر نازل ہو گئی ہے تے اگے جڑا پیغام دیتا ہے او دا تسی خیال ہی کوئی نہیں کیتا فسبح بحمد ربک واستغفرہ. سونیا تیریاں ڈیوٹیاں مکمل ہو گئیاں نے تینوں میں نبی بنایا سی اللہ پاک نے ادھروں اللہ دے نبی بھی پیغام دے دیتا ہے. اللہ دے پیغمبر فرماندے نے لو نبوت والا معاملہ مکمل ہو گیا ہے میں محمد دی جڑی اللہ نے ڈیوٹی لائی ہے اللہ نے آج میں نبی تے نبوت مکمل کر دیتی ہے ہن صرف خواب ہی باقی رہ گئے نے. روایت صحیح البخاری اندر میں کو قصہ کہانی سنا کے کدی جمعہ پڑھایا نہیں میں تے دلائل دی دنیا چ رہنا اللہ دے فضل نال اور پھر میں حدیثاں لکھ کے اس واسطے آیا تو سنان واسطے. میرے پیغمبر فرماندے نے ہن تے سچے خواب ہی باقی رہ گئے نے اور نبوت دی دلیل کلا نبوت نو میں محمد دے موڈیاں تے ختم کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم. ہن قیامت تک واسطے اللہ دے نیک بندیاں نو خواب بھی آ سکدے نے. میرے محبوب علیہ السلام ادھر حجۃ الوداع دے موقع نو بھی پگھتا کے واپس آئے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دین. اے میرے سونے محبوبہ آج تیرے سونے اللہ نے تیرے اتے اپنا دین مکمل کر دیتا ہے. جڑیاں ڈیوٹیاں رب نے تیریاں محمد رسول اللہ دیاں لائیاں سن اللہ پاک نے مکمل تے کامل ڈیوٹی کر دیتی ہے. میرے نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو ایک پیغام پوچھیا ہے وہ تکبیر مسجد والیو سجے کھبیوں آن والیو میرے نبی پاک اپنی گواہی پہ لیندے نے صحابہ کولوں. روایت صحیح البخاری اندر
او میرے صحابہ مینوں اے دسو کیا میں اپنی رسالت دا دین پہنچان دا حق تواڈے تک پورا پورا ادا کر دیتا کہ نہیں کیتا؟ تے میرے نبی دے صحابہ یک زبان لاکھ تو زیادہ دی تعداد دے اندر بولے نے سونے اما بوبا جڑیاں ڈیوٹیاں اللہ نے لائیاں سن تواڈیاں تسی دین نو پورا پورا پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ میرے نبی چہرہ آسماناں وال پہ کردے نے تے نال فرماندے نے انگلی دا اشارہ کر کے اللہم اشہد اللہم اشہد اللہم اشہد، اللہ گواہ ہو جا تیرے بندے بھی کہندے نہیں تے میں بھی ڈیوٹیاں پوریاں ادا کر دتیاں نے۔ ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے نبی پاک دے بخار دی کفیت تے اللہ دے محبوب علیہ السلام نال صحابہ وال پیغام پہنچاندے نے۔ میرے صحابیوں میرے کو چنگی طرح مسائل دا مسئلے دا ایک ایک حال پوچھ لو، اور نبی علیہ السلام نے اس حجۃ الوداع دے موقع تے بھی فرمایا سی اج چنگی طرح مسئلے پوچھ لو، میں نہیں جاندا کہ آئندہ سال حج دا موسم آوے لیکن تیرا نبی تواڈا پیغمبر حج دے موسم دے اندر نہ ہوئے۔ ادھروں سیدنا معاذ بن جبل رضی اللہ تعالی یمن دی تبلیغ واسطے چلایا پیغمبر نے۔ میرے نبی اپنے معاذ نو مدینے بار آپ چھڑن واسطے گئے نے۔ روایت صحیح البخاری اندر میرے نبی نے معاذ دے کندھیاں دے اوتے ہاتھ رکھے ہے، میرے نبی رون لگ پے نے۔ آپ فرماندے نے معاذ سونیا ادھر آنا اپنے نبی نو سینے نال لگا کے مل لے، شاید تو اج تو بعد مدینے دے اندر آویں تینوں اپنے نبی دی میری مسجد نبی تے نظر آوے، پر تو اپنے نبی دی قبر دے کولوں کر کے گزرے تینوں مدینے اندر شاید تیرا نبی محمد نظر نہ آوے۔ معذرون لگ پیا میرے نبی واپسی دا رستہ پکڑیا، اللہ دے محبوب پیغمبر دی طبیعت دن بدن خراب ہوندی جا رہی ہے۔ اور سونےو آؤ میرے نبی نے آخری اپنی زندگی دے ایام اندر کی وصیتاں نصیحتاں کیتیاں نے۔ میرے نبی علیہ السلام فرماندے نے میرے صحابہ اللہم لا تجعل قبری عیدن، او میرے صحابہ میری قبر نو سجدہ گانا بنایا جائے۔ اپنے نبی دیاں جانتی وار آخری یادگار گلاں سنو، اے بریلویو پراوو سنو، سنی ویرو سنو، دیوبندی سینے پوائیو سنو، میرے پیغمبر نے یادگار گلاں اپنی امت واسطے چھوڑیاں نے۔ کوئی بندہ اپنے تو متحد جڑا بندہ ہوتے تے ظلم نہ کرے، کوئی بھی جناب اپنے غلام تے اپنے نوکر تے ظلم نہ کرے۔ میرے محبوب علیہ السلام دے کول غالباً 40 کو غلام نے، اللہ دے نبی نے انہاں نو آزاد کرن دا حکم دے دیتا ہے۔ میرے محبوب علیہ السلام فرماتے ہیں اللہ تعالیٰ یہودیاں تے لعنت کرے، اللہ عیسائیاں تے لعنت کرے۔ کیوں لعنت کرے؟ میرے نبی فرماتے ہیں انہاں نے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنا لیا سی، انہاں نے نبیاں دیاں قبراں نو ساڑھے پاکستان قبراں کو نہیں سجدہ گاہ بنیاں، ہر بابے دی قبر سجدہ گاہ بنی ہے، ہر ملنگ دی قبر حتیٰ کہ کھوتیاں نو بھی نپ کے تے اتے سجدے ہوندے پے رہے۔ اللہ جاندا ہے ادھر ایک پیریو دا نا کسیٹے شے، وابی بریلوی سنی وابی والی گل نہیں ہے، گل قرآن دی ہے۔ سمجھو گل میں ایتھے منبر تے کھڑیا ہو کے کسی دا نہیں پیغام دیندا، گل نو سمجھانا مقصد ہے۔ ساڈی قوم ایسی ہے سجدے پیراں دے پیراں تے کیتی جا رہی ہے۔ میرے نبی فرماندے نے لوگو اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے۔ کیوں لعنت کرے؟ انہاں نے نبیاں دیاں قبراں نو سجدے کیتے سن۔ او جے نبیاں دیاں قبراں تے سجدے جائز نہیں تے کسے ولی دی قبر تے بھی جائز، کسے ولی دی قبر تے بھی جائز نہیں، کسے جناب عام و خاص دی قبر تے۔ اور میرے نبی وصیتاں کر رہے الصلاۃ، میرے نبی نے چہرہ آسمان نال کیتا۔ سنیو مسلمانوں، اہل سنت صاحبو سنو، اہل حدیث صاحبو سنو، میرے نبی دنیا تو جا رہے نے، دن کیڑا ہے؟ دن 11 ربیع الاول دا ہے۔ آخر میرے پیغمبر علیہ السلام مسجد دے اندر جانا چاہتے نے۔ میرے نبی دی زندگی اندر حضرت صدیق اکبر نے 17 نمازاں پڑھائیاں نے۔ میرے محبوب علیہ السلام میرے پیغمبر مسجد اندر جانا چاہتے نے، پھر غشی تاری ہو گئی ہے، اللہ دے پیغمبر کو مسجد اندر نہیں جایا جا رہا۔ تے جدوں میرے نبی نے سمجھیا کہ مینوں مسجد اندر جان دی ہمت نہیں
نہیں. آپ فرماندے نے مرو ابا بکر فلیصلی بالناس. عائشہ ابو بکر اپنے بابے نو کہہ دے کہ لوگاں دی جماعت کروا دے. اما فرماندیاں نے نہ سنیو میرے ابو جان نو یہ پیغام نہ دو. جدو میرے ابو جان تہاڈا مصلا ویکھن گے تے میرے ابو کو برداشت نہیں ہونا. میرے محبوب علیہ السلام نے فرمایا عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. میں جو تینوں کہنا ابو بکر نو کہہ لوگاں دی جماعت کروائے. تے جناب صدیق رضی اللہ تعالی آج نبی دے خالی مسلے دے اتے صدیق آ رہے ہیں تے صدیق دے ہاتھ بھی کامب رہنے تے اکھاں وچوں آنسو بھی پہ نکل دینے. آج نبی دی موجودگی اندر صدیق کیویں مسلے تے آوے. میرے محبوب پیغمبر لکھے صلاح مسلمانوں نبی پاک دی موجودگی تے آپ دے حکم نال بھی صدیق مسلے تے آن لگے ہیں کم دا. تسی نبی نو حاضر سمجھ کے آپ مسلے تے چڑھ کھلوندے ہو. پیغمبر نو حاضر سمجھو تے مسلے تے مولوی جی آپ کھلو کے نماز پڑھاویں ڈوب کے مر جا. یا عقیدہ بدل عقیدہ رکھ قرآن والا. نبی پاک دی ذات ہر جگہ تے کسے دی حاضر ناظر نہیں. حاضر ناظر ذات تے اللہ دی ذات ہے. اللہ دی ذات ہے تے نبی علیہ السلام نو بشر بھی نہیں جے مندے تے آپ دا ولادت تے جلوس بھی کر دیو. ولادت کندی ہوندی ہے فرشتے دی نوری دی. قل انما انا بشر مثلکم کو کہہ دیو میرے سونےو میں بشراں مثل تہاڈی لیکن میرا اتنا فرق ہے یوحا الیہ میرے تے وحی کیتی جاندی ہے. تہاڈے کول کسے نو ناراض نہیں ہونا چاہیے. جے تسی ناراض مسئلے واسطے ہوندے تو اللہ دی قسم 100 واری ہو جاؤ 100 واری ہو جاؤ. میں اللہ دے نبی دا فرمان سنانا ہے. پیغمبر دا فرمان تے نبی دی حدیث ہے. تے ماں جی عائشہ فرماندیاں نے ابو جان مسلے تے آئے نے تے صحابہ اکرام دیاں چیخاں پیاں نکل دیاں نے. صحابہ اکرام ہر صحابی غم زدہ ہے. اوے اللہ دے نبی نو کی ہو گیا ہے؟ پیغمبر علیہ السلام نو بخار ہو گیا ہے. جناب صدیق نے جماعت کروائی ہے. ہن 12 ربیع الاول دا دن آیا ہے. جناب صدیق مصلی امامت فجر دی نماز ہے. میرے نبی نے اپنے جناب حجرے دا پردہ چکے آئے کی ویکھیا نبی دا یارگار مسلے تے کھڑا ہے. نبی دا یارگار نماز پڑھا رہا ہے. صحابہ نو محسوس ہویا اللہ دے نبی مسجد دے اندر آ گئے نے. نبی علیہ السلام قریب سی کہ صدیق جماعت چھوڑ دا تے پیچھے آ جاندا. میرے محبوب علیہ السلام اے تے 12 ربیع الاول دی گل ہے. میرے نبی اس تو قبل میرے پیغمبر آ کے ایک دن جماعت کرام دیا ہویا صدیق نو ویکھیا تے میرے نبی کو رہا نہیں گیا. میرے نبی ٹھائی مار کے رو پیندے نے تے صدیق دے کوڑی آ کے بیٹھ جاندے نے. جماعت صدیق اتحیات دی شکل اندر بیٹھا ہے. صحابہ نے پٹا رامنا تے ہاتھ مارے سمجھایا صدیق نو اوے صدیق جتھے نبی ہوئے صدیق پھر مسلے تے نہیں کھڑا ہو سکدا. لیکن میرے نبی نے فرمایا صدیق جماعت مکمل کروا پیچھے نہ ہٹی. میرے نبی صدیق دے کھبے پاسے بہ گئے نے. میرے پیغمبر علیہ السلام جماعت پہ کرواندے نے صدیق دی. صدیق اگے جماعت کروا رہے ہیں صحابہ دی. آخر 12 ربیع الاول دا دن آ گیا ہے. میرے نبی علیہ السلام نے انج کر کے اپنے صحابہ تے نظر ماری ہے. پھر پردہ سٹ لیا. اے آخری نظر میرے نبی دی میں اپنی مدینے مسجد نبی تے پئی ہے. اس تو بعد اللہ دے نبی نو اس مسجد دے اندر ویکھنا صحابہ نو نصیب بھی نہیں ہویا. ادھر صدیق اکبر نبی پاک دا پتہ لے کے تے جناب اپنے گھر دے اندر ٹر گئے نے. روایت صحیح البخاری دے اندر ادھر میرے نبی علیہ السلام نے سار جناب عائشہ صدیقہ دی گود دے اندر رکھیا ہے. نال فرماندے نے عائشہ انج کر جناب میری بیٹی فاطمہ نو تے آواز مار کے لے کے آ. او جان دے جدوں بندہ موت
موت دے منہ تے پیا ہوئے تے اپنی دھیاں نو یاد کر کر کے روندا ہے، اپنے پتراں نو یاد کر کر کے روندا ہے، اپنے پوتریاں نو یاد کر کے روندا ہے۔ میرے نبی نالے اکھاں وچوں ہنجو پہ چمکدے نے تے نال فرماندے نے عائشہ ذرا میری دھی نو تے آواز مار کے لے کے آ، ذرا میری بیٹی نو تے میرے حسن نو تے حسین نو تے لے کے آ۔ حسن و حسین آئے، بیٹی فاطمہ آئی ہے، اگے میرے نبی اٹھ کے اپنی بیٹی دا متھا چوم کے تے استقبال کریا کر دے سن۔ آج میرے نبی نو کمزوری اتنی ہو گئی ہے، میرے نبی بس بیٹھ ہی سکے نے۔ فاطمہ دوڑ کے اپنے ابا جان دے کول آ گئی ہے۔ جان دیو کہ دھیاں نو تے اپنے ماپیاں نال پیار کچھ وکھرا ہی ہوندا ہے۔ فاطمہ ایویں ہی صدقے واری پئی جاندی ہے۔ فاطمہ نے آندیاں نال اپنے ابا جان دے جناب پیشانی دے اوتے ہاتھ رکھیا ہے۔ فاطمہ نکی جئی سی تے میرے پیغمبر دے جناب کمر دے اتے کافراں نے گندی اوجری سڑ دیتی سی۔ فاطمہ نے نکیاں نکیاں ہتھاں نال اپنے ابو جان دے جناب کمر تو اوجری پراں کیتی سی۔ اج او کوئی فاطمہ ہے، اللہ دے پیغمبر فاطمہ دا بابا دنیا تو جا رہا ہے۔ فاطمہ آئی ہے، متھے اتے ہاتھ رکھے ہے، زبب تے بندن ٹوٹ گئے فاطمہ دے۔ فاطمہ کہندی ہے واہ قربا کر بابا، واہ کر بابا۔ لوگو ویکھو اج میرے ابو جان نو کنی تکلیف ہے۔ آپ فرماندے نے فاطمہ پتر پتر غم نہ کر، اج تو بعد تیرے ابو جان دے سارے دکھ مک جان گے۔ اج تو بعد تیرے ابو نو کوئی وٹے نہیں مارے گا، اج تو بعد تیرے ابو نو کوئی پتھر نہیں مارے گا، اج تو بعد تیرے ابو نو کوئی گالی نہیں کڈے گا، اج تو بعد تیرے ابو تے کوئی ظلم نہیں کرے گا۔ فاطمہ آخری یادگار گلاں سنو اپنے نبی دیاں۔ اتنی دیر نو باہر کو بندہ دروازہ کھڑکا رہا ہے، میرے نبی علیہ السلام دی تھی فاطمہ دوڑ کے دروازے تے گئی ہے، کوئی بندہ نظر بھی نہیں آندا تے دروازہ ہی کھڑکی جا رہا ہے۔ میرے محبوب دی تھی فاطمہ آئی ہے، ادھروں جبریل نوریاں دا سردار موت دے فرشتے نو لے کے تے میرے پیغمبر دے جناب دروازے تے پہنچیا ہے۔ سونیا محبوبہ اے عام بندہ نہیں آیا، ملک الموت اج محمد دے دروازے تے آیا صلی اللہ علیہ وسلم۔ تے ادھر بیٹی فاطمہ نے پیغام دیتا ہے، ابا جی بار کو بندہ دروازہ کھڑکا رہے آئے، بولدا بھی نہیں تے نظر بھی نہیں آمدا، پتہ نہیں کو عربی ہے تے پتہ نہیں کو تہاڈا صحابی ہے، تہاڈا پتہ لین واسطے آیا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے میری دھی فاطمہ، اے میرا پتر فاطمہ، اے عام بندہ نہیں آیا، اے او آیا ہی جڑا فاطمہ نو تے محمد دے باپ نو جدا کرن واسطے آیا ہے۔ اے او آیا جڑا گھراں وچ داخل ہو جائے تے تھیاں ماپیاں کولوں کھو کے لے جاندا ہی۔ میرے نبی علیہ السلام نے فرمایا جبریل فرشتہ اندر کیوں نہیں آ رہا؟ سونیا محبوبہ اللہ نے موت دے فرشتے نو حکم دیتا ہے جنی دیر تک میرا محمد اجازت نہ دے اندر نہیں جانا صلی اللہ علیہ وسلم۔ جنی دیر میرا کملی والا اوے موت دے فرشتے آ، جنی دیر میرا نبی انتے نو اپنے گھر داخل ہون دی اجازت نہ دے تو میرے نبی دی برومی ٹپنی کوئی نہیں۔ اگر میرے نبی میرے کول آنا چاہندے نے تے بالکل ٹھیک ہے، اگر میرے نبی قیامت تک زندہ رہنا چاہندے نے تے میرے نبی دی مرضی ہے پوچھ لمی۔ تے میرے نبی نے چہرہ آسمان نال کر لیا ہے، روایت صحیح البخاری اندر آپ فرماندے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، میں اپنے آلہ رب دیاں ملاقاتاں نو پسند کر لیا ہے۔ میم موت دیا کہ جدوں وگی لوکو وس دے کر ویران ہو گئے، الو بول دے نے سنجیاں بیٹھ گاں تے، الو بول دے نے سنجیاں بیٹھ گاں تے، خالی بندیاں باج مکان ہو گئے، اور پتر جنہ دے نہیں اس جہان اندر
اندر گم انہاں دے نامو نشان. اے عام بندہ دنیا تے نہیں جا رہا, اے آمنہ دا در یتیم دنیا چھوڑ کے جا رہے نے. اے نوریاں دا سردار, ناریاں دا سردار میرے پیغمبر دنیا چھڑ کے جا رہے نے. میرے محبوب علیہ السلام 3 بار جملے بولے, اللہم بالرفیق الاعلیٰ. 3 بار میرے نبی فرماتے ہیں اللہم اغفر لی, اللہم اغفر لی. اللہ تو اپنے نبی محمد نو معاف کر دے. اللہ تو اپنے نبی محمد, او جس نبی دی جوانی پا کے, ادھر میرے حال دیکھو, جس نبی دا بچپنا پا کے او پیغمبر کہندے نے اللہ مینوں معاف کر دے. اسی 2 من دیاں گنڈا گناہاں دیاں چوک کے رب کول معافی کدی تک سوال نہ کریے. اما فرماندیاں اتنی دیر نو اما فرماندیاں نبی پاک نے فرمایا مینوں اٹھا کے عائشہ بٹھا دے. اللہ دے نبی علیہ السلام اما فرماندیاں نے ادھر میرا ویر عبد الرحمان آیا ہے, او دے ہاتھ دے اندر مسواک ہے, مسواک نے پکڑی ہے تے مسواک کردا نبی پاک ول آ گیا ہے. تے میرے نبی بار بار مسواک دے ول ویکھدے پنے. اے بھی روایت بخاری دے اندر. تے اما فرماندیاں نے مینوں انج لگا جویں اللہ دے نبی مسواک کرنا چاہندے نے. میں مسواک پکڑا دیتی ہے نبی پاک نو عبد الرحمان ویر دے ہتھوں لے کے. میرے نبی نے مسواک چتھی ہے لیکن چتھی بھی نہیں کی بیماری دی وجہ تو. اما فرماتی ہیں نبی پاک نے فرمایا شاہ مینوں چتھ کے دے مسواک. اللہ دے پیغمبر اما عائشہ فرماتی ہیں میں مسواک چتھ کے دیتی ہے. میرے نبی نے اوویں ہی اپنے منہ دے اندر داخل کر لئی ہے. او لوگو اما فرماتی ہیں جتھے اللہ نے میرے تے بڑے بڑے احسان کیتے نے اوتھے مینوں مانی دے عائشہ تے اوتے اللہ نے بھی احسان کیتا ہے. اللہ نے جانتی وار میرا تے میرے محمد دا لعاب بھی جمع کر دیتا ہے. میرا تے میرے محمد دا لب بھی کٹھا کر دیتا ہے. میرا تے میرے نبی دا لعاب بھی جمع کر دیتا ہے. ادھروں اللہ دے نبی دا سار میری گود دے اندر ہے. بین سحری و نغری, بین سحری و نغری. اما فرماندیاں نے جس رات اگلے دن اللہ دے نبی نے فوت ہونا ہے, میرے دیوے دے اندر تیل بھی کوئی نہیں. میں گوانڈڑ کو ادھارا تیل منگ کے دیا کہ میں ساری رات اپنے محبوب دا چہرہ تے ویکھ سکاں, چاہ ساری رات اپنے نبی دا رج رج کے چہرہ تے ویکھ سکاں. ادھروں نبی پاک نے گودی اندر ستر رکھے اما عائشہ دے. تے نبی پاک نے چہرہ سمانا وال تے وہی جملے نے اللہم بالرفیق الاعلیٰ. اللہ دے نبی دا سانس تنگ ہوندا ہے تے اللہ دے نبی دے یمنی چادر ہے. آپ فرماندے نے عائشہ مینوں اٹھا کے بٹھا دے. نبی پاک نہ بیٹھے نے تے نہ لیٹے نے, بس درمیان دے اندر. اوے میں خوشیاں کنج مناواں, مینوں عائشہ رونتی نظر آندی ہے. میں خوشیاں کنج مناواں, مینوں اپنے نبی دا 12 ربیع الاول دنیا تو جانا پیا نظر آندا ہے. اما فرماندیاں نے نبی علیہ السلام نے انج چہرہ سمانا وال کیتا ہے تے نبی علیہ السلام آخری مرتبہ کہندے نے اللہم بالرفیق الاعلیٰ, اللہم بالرفیق الاعلیٰ. اما فرماندیاں نے میرا دھیان نبی پاک دی شہادت والی انگلی والے آہستہ آہستہ اما فرماندیاں نے آہستہ آہستہ اللہ دے نبی دا ہاتھ زمین تے والا گیا ہے. آہستہ آہستہ اللہ دے نبی دا ہاتھ زمین تے آ گیا ہے. میں اللہ دے نبی دا ہاتھ مبارک چوکے سینہ پاک کے رکھ دیتا ہے. اللہ دے نبی دا جسم دا بدن مبارک اما فرماندیاں نے میرے جسم تے آ پیا ہے. تے میں سمجھ گئی میں جلدی نال کارن نبی پاک نو 4 پائی تے لٹا دیتا ہے. تے جدوں میں 4 پائی تے لٹا کے غور نال ویکھیا تے مینوں یقین ہو گیا نہیں عائشہ تیرے گھر دیاں رونقاں ٹر گئیاں نہیں. عائشہ اج نبی پاک دنیا تو چلے گئے, اج عائشہ تیرے گھر دا سنگار چلا گیا. عائشہ آمنہ تے لال فوت ہو گئے تے دنیا چھوڑ کے ٹر گئے. عائشہ اج تیرا سرتاج تینوں چھڈ کے ٹر گیا. عائشہ اج آمنہ دے لال جدائیاں دے گئے. ادھر نبی دے صحابہ علیہ السلام جناب مسجد نبی دے نال جناب کن لا کے کھڑے نے. اما عائشہ دس نبی پاک دا کی حال ہے تے اما بول کے فرماندیاں نے میرے نبی دے یارو جس نبی دے پانی تے قطرے وضو دے زمین تے نہیں سو گنن دیندے, اج نبی سانو یتیم کر کے ٹر گئے جے. اج اللہ دے پیغمبر دنیا چھوڑ کے ٹر
ٹر گیا جے انا للہ و انا الیہ راجعون سدا نہ باغ بلبل بولے تے سدا نہ باغ بہاران سدا نہ ماپے حسن جوانی تے سدا نہ صحبت یاران او قدر پھلاں دا گرج کی جاڑے تے مردے کھاون والی او قدر پھلاں دا بلبل جانے تے صاف دماغاں والی اگے سنو قدر نبی دا ایک ہی جانن اوے قدر نبی دا ایک ہی جانن دنیا دار کمینے او قدر نبی دا جانن والے سوتے نہیں وچ مدینے کہرام مچ گیا پورے مدینے اندر اللہ دے نبی فوت ہو گئے ماں سیدہ فاطمہ زہرا دے رواب دین والے جملے ابا جی تسی اپنی بیٹی نو چھوڑ کے جنت اندر ڈیرے لا لینے آج تو بعد جبریل بھی زمین تے نہیں آئے گا زبیر جبریل دا بھی قیامت تک واسطے آنا بند ہو گیا ماں فاطمہ سبت دے بندن ٹوٹے تے بولیاں لوگو میرے ابو جان دی فوتگی دی خبر صبحی آلے فرشتے نو کون دوے جڑا فرشتہ جبریل میرے ابو جان تے قرآن لے کے آمدہ سی ہائے سونے ہو اے میرے نبی دی بیٹی دے تاثرہ جے میں بلال نو بیکھاں تے بلال ہے جو ڈگا پیا نکر دے اندر بلال پہ ہوش ہو کے نبی دا پروانہ گر گیا تے جناب عمر نے تلوار بار کٹ لئیے وہ کی ہویا ہو کوئی خبردار کوئی نہ آکھے محمد رسول اللہ دنیا تو چلے گئے نے کوئی نہ آکھے میرے نبی نہیں جا سکتے دنیا تو میرے نبی میرے محبوب میں نو چھوڑ کے نہیں جا سکتے ادھروں جناب بکر آئے انہاں پکڑیا جناب عمر نو تے نال آیت پڑھی ہے وما محمد الا رسول اور دوسری بھی آیت پڑھی ہے اور لوگو دنیا اندر نبی دے صحابہ پریشان 10 میں 12 ربیع الاول نو خوشیاں کنج مناوا مینوں مدینے اندر کہرام مچیا پیا نظر آندا ہے اور جنہوں اللہ دے نبی فوت ہوئے نے مدینے اندر 12 ربیع الاول نو ماں فرماندیاں نے پورے مدینے اندر خندیرہ چھا گیا ہے اور اللہ دے پیغمبر علیہ السلام دی قبر پاک کھودن دی واری آئیے صحابہ نے اختلاف کیتا ہے اللہ دے پیغمبر دی قبر کتھے کھودی جائے حضرت عمر حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے میں نبی دی زبان چ سنیا ہے نبی جتھے فوت ہوندا ہے قبر نبی دی بھی اوتھے ہی اسے جگہ تے بنی جاندی ہے ہن پیغمبر علیہ السلام دے کپڑے اتارے جان کے نہ اتارے جان میرے نبی نو کفن دیتا جائے تے کنج دیتا جائے با صحابہ کہندے نے کپڑے اتارے جان تے اس دورانی اندر مسجد نبی دے اندر تمام صحابہ نو ابو بکر تو لے کے سارے صحابہ نو اللہ نے نیند دے دی دیئے تے نیند دے اندر پیغام دیتا ہے اوے خبردار نبی دے یاروں میرے محمد دے کپڑے نہ اتارے آجے انہاں کپڑیاں دے ہوتے کفن دے دیو کفن دیتا ہے میرے نبی نو غسل دیتا ہے تے کنج دیتا ہے حضرت سیدنا علی رضی اللہ تعالیٰ فرماتے ہیں میں اپنے نبی دے جسم مبارک نو اپنے سینے دے نہ لگایا ہے حضرت عمر نے ابن عباس چچا نے غسل دیتا ہے میرے محبوب علیہ السلام دے صحابہ ہن جناب پیغمبر دا جنازہ پڑھیا جائے کہ نہ پڑھیا جائے اختلاف پیدا ہو گیا صحابہ کہندے نے کیڑا بندہ ہے جڑا جرت محمد دے جنازے دی کردا ہے کیڑا بندہ ہے جڑا نبی دا جنازہ پڑھاوے صلی اللہ علیہ وسلم اوے نبی نال اونچا بندہ ہوئے گا تے جنازہ پڑھائے گا میرے نبی دا 2 دن کفن پاک جسم پاک پیار ہوا ہے میرے نبی علیہ السلام تے صحابہ دوروں آ رہے ہیں روئی پی جا رہے ہیں تے 5 نمازاں بھی پڑھی جا رہے ہیں میرے محبوب علیہ السلام روایت صحیح اور بخاری اندر اوے گل سنو میرے محبوب علیہ السلام میں گل 2 منٹ اندر ختم کرا میرے محبوب علیہ السلام دے صحابہ پہلا مرد آئے 10 دیاں ٹولیاں اندر میرے نبی دے چہرے دا دیدار پاک کر کے چلے گئے پھر عورتاں آئیاں نے نبی پاک اپنے رسول دے چہرے دا دیدار پہ کر دینے پھر عورتاں پھر بچے پھر غلام آج میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو کمب دے خطاں نال ابن عباس نے چکیا
میرے نبی دی قبر پاک کھودی گئی ہے تے لاہد والی کھودی گئی ہے. لاہد والی میرے نبی نے کہا سی میری قبر لاہد والی کھودی آ جائے. اللہ دے پیغمبر دا جسم پاک اتارے آ گیا قبر دے اندر. ہن قبر دے اندر اتارے آ تے مٹی پائی جا رہی ہے. ایک بی بی پردہ کر کے تے قبر دے کول کھڑی ہو گئی ہے تے او دا ترجمہ کسے کیتا ہے وے انس بلال نبی دے او یارو تسی نبی کتے چھڈیا وے تسی تو ہے سو پاک نبی تو جانا کول کما دے. پھر دسو گا ایسے پیارے مکھڑے کیوں کر اندر خاک چھپا دے. تے اے فاطمہ نبی دی تھی فاطمہ تے سیدنا بلال تے صحابہ کہندے نے نہیں فاطمہ کچھ نہیں رہ گیا بس ہساڈے نبی دے جان تو بعد ہوشاں بھی بھول گئیاں نہیں فاطمہ کچھ نہیں رہ گیا بس ہساڈے ورت گئیاں تقدیراں ہوش حواس ہو گم ہو گئے تے بھول گئیاں تقریراں. بابا بلال کہندا میں مدینے نہیں رہنا. بلال کہندا چھڑ دیو مینوں میں مدینے نہیں رہنا. مینوں اپنا نبی نظر نہیں آندا میں مدینے نہیں رہنا. ادھروں جناب بلال مدینہ چھوڑ کے ٹر گئے. کافی دن ہی گزر گئے نے. ایک دن مدینہ منورہ اندر حسن و حسین دی آواز آئی ہے اوے نبی دے صحابیو میرے نانے دے صحابیو او ویکھو نبی دا بانگا بلال آ رہا ہے. بلال آیا تے سارے کہن لگ پیا بلال او تیرے جان تو بعد نبی دی آواز بھی بند ہو گئی. بلال آنا نبی دے زمانے دی ذرا زان ہی کہہ کے سنا دے. حضرت بلال کہندے نا نا اے نہ کہو میرے کو کہیں نہیں جے جانی. حضرت حسن و حسین فرماندے نے چاچا بلال اج نانے والی اذان سنا. بلال آئے نے تے اذان کہن لگ پے نے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد. او تکبیر مسجد والیو لوریو ہلے محمدی بلال دی زبان تے آیا ہے. بلال بے ہوش ہو کے غش کھا کے زمین تے گر گیا ہے. دس میں کمیں خوشیاں مناواں. اے دن 12 ربیع الاول دا ہے. نبی دی بیٹی فاطمہ نے غم کیتا ہے 6 مہینے بعد دنیا تو ٹر گئی ہے. او اے سونیو نہ گل کرنا کلو نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون. میرے نبی فرماندے اگر مینوں ڈر نہ ہوے اب موت دی آخرت دی فکر کرو. آپ فرماندے نے قبر دا عذاب جزا سزا پر حق ہے. اگر مینوں ڈر نہ ہوے تے میں ان یسمعکم من عذاب القبر تے میں لوگاں نو اللہ کو حکم منگا اللہ پاک کو دعا کراں اللہ مردیاں دے اوتے پین والا برزخی عذاب تے اودیاں آوازاں تانوں اپنے کناں دے نال سنا دے. پھر میں ڈر جانا کدھرے تسی قبر دے عذاب دی آوازاں سن لیاں تے تسی اپنے مردے قبر وچ دفن کرنے نہ چھڑ دو. وما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ. لوگو کم کرو جڑے اللہ تے رسول نے حکم دیتا ہے انہاں کماں تو باز آ جاؤ. اور ربیع الاول دے اندر بانسریاں کڈ کے ربیع الاول دے دیہاڑے نو جناب آپ مسلمانوں تسی او کام کیتے جڑے قرآن وچ نہیں پیغمبر دے فرمان وچ نہیں. توبہ کرو. قاعدہ تے وے کہ ربیع الاول دی نبی دی آمد دی خوشی اندر داڑھی رکھی جاوے. او نبی دی آمد دی خوشی ہے نا. کنے کو سنی بھرا نے داڑھی رکھ کے نمازی پڑھتے ہیں. کنے بھابی نے جڑے سنی نمازی پڑھتے ہیں نبی پاک دی آمد دی خوشی اندر. اے تانا نہ ماریا کرو بھابیاں نو ساریاں نو خوشی ہے نبی دی آمد دی. لیکن نبی دی آمد دی خوشی سانو چج نال کرنی چاہیے نا. چج نال. اللہ کو دعا ہے اللہ نبی پاک دیاں گلاں منن دی توفیق عطا فرمائے. اللہ 5 نمازاں وقت تے پڑھن دی توفیق دے. اور نبی علیہ السلام نے شروع تے بھی گل کی تھی اینڈ تے پہنچے ہو کہ نبی علیہ السلام نے اپنی چاہے وفات دا تسی دن کہو یا ولادت دا چلو مان لو نبی علیہ السلام ولادت دنیا تے پیدا ہو کے آئے
تے نبی علیہ السلام نے اپنی ولادت دا دن دسیا، تاریخ دسی، تاریخ نہ کسی بھابی نو پتا، نہ سنی نو پتا، نہ دیوبندی نے دسیا۔ اللہ دے رسول نے پوچھا صحابہ نے، اللہ دے نبی آ سوار دا روزہ رکھ دے جے؟ فرمایا سوار والے دن میں پیدا ہویا وا تے تاں میں روزہ رکھنا وا۔ کہ ہن مسلمانوں جے تے نبی پاک دی آمد دی خوشی ہے تے نبی پاک نے اپنی پیدائش والے دن کی کیتا ہے؟ تے روزہ رکھنا ہے؟ نا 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 نا، توبہ توبہ، مر جاؤں گے مسلمان۔ روزہ نبی پاک دی دن خوشی، دن ہوئے خوشی دا، ولادت دا، تے وڈی عید ہے۔ تے ساڈے مسلمان ایک کام کر کے تے ثابت یہ کرتے پے نے کہ ایک او نیکی ہے جڑی اللہ دے نبی نو یاد ہی کونی سی۔ عید میلاد النبی والی او نیکی ہے جڑی اللہ دے رسول بھی بھول گئے سن نیکی کرنا، جناب صدیق بھی بھول گئے سن، فاروق اعظم بھی بھول گئے سن، عثمان غنی تے علی المرتضیٰ بھی بھول گئے سن۔ اور رب دا واسطہ میرے مومن بھراوو، نبی پاک نے اپنی ولادت، اپنی پیدائش والے دن روزہ رکھیا جے۔ جاؤ بریلوی مولویاں نو پوچھو، بھابی مولویاں نو پوچھو، دیوبندی شیعہ نو پوچھو کہ اللہ نے اپنی، اللہ دے نبی نے اپنی ولادت دی خوشی دے اندر اپنی ولادت والے دن کی کیتا سی؟ ہن بول دے نہیں جی۔ تے روزہ رکھنا ہے نا ماشاءاللہ، سوار دا رکھنا ہے، سوار دا، اور کسی دن دا نہیں رکھنا۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔